إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا اور نہ تسی گمان کرو نہ لوگاں دے واسطے مردہ جو اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان بل احیاء عند ربهم یرزقون
بلکہ او اپنے رب دے ہاں زندہ نے اور رزق دیتے جاندے نے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز دوستو، بزرگوں اور ہم سخن ساتھیوں، گزشتہ خطبہ جمعہ دے اندر اسلام دی عظیم ہستی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دا ایمان لیاندہ ایمان افروز واقعہ سماعت فرما چکے ہو۔ آج دا خطبہ جمعہ دے اندر حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ دی شان، خلافت اور شہادت دا تذکرہ کرنا چاہنا، تاکہ جتنے فتنے صحابہ دے بارے میں اسی اتنی ہی انہاں دی عظمت اور شان بیان کری، تاکہ فتنے دم توڑ جان اور سادے سامعین لوگ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی سیرت دا علم ہو جائے۔ حضرت عمر بن خطاب نے ایمان قبول کر لیا ہے، ہم اس قدر دین اور اسلام دے اندر مگن نے کہ انہاں دی جو رائے اوہی عرشاں والے رب دی رائے ہویا کرتی۔ عمر بن خطاب جو زمین تے بول دے نے عرش بری تے اوہی میرا خدا بول دے۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ نے لکھا کہ قرآن پاک دے 27 مقام ایسے نے کہ جڑے عمر بن خطاب دے رائے دے مطابق اللہ نے نازل فرمائے۔ اینا اللہ رب العالمین دے ہاں مقام۔ اور ذرا چند آیتاں سنی۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ رائے دیتی، اللہ دے نبی جی جب بیت اللہ دا طواف کر لئیے مقام ابراہیم تے سانو نماز پڑھنی چاہیے۔ اللہ رب العالمین نے عمر دی رائے نو پسند کیتا تے نبی علیہ السلام تے قرآن نازل کر دیتا۔ اللہ فرماتے ہیں وَقَالُ اتَّخَذَ، اللہ رب العالمین فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرماتے ہو وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ
وإسماعيل أن طهر بيتي للطائفين والعاكفين والركع السجود. اے میرے نبی جی جدو تسی بیت اللہ دے اندر آؤ طواف کرو مقام ابراہیم تے نماز نو ادا کرو. اے رائے عمر بن خطاب دیے اللہ رب العالمین نے حج تے عمرے کا رکن بنا دیتا ہے. آؤ نا دوسرا مقام اللہ دے نبی جی اجڑی شراب ہے نا اے شراب پیندے نال عقل جڑی ہے او پردہ پہ جاندا عقل برقرار نہیں رہندی. میری رائے ایویں شراب نو حرام قرار دے دیتا جائے. نبی علیہ السلام نو اللہ کا حج کوئی اس متعلق حکم نہیں آیا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عمر نے رائے دی شراب اجے تک حرام نہیں چاہتے پئی. اللہ رب العالمین نے حضرت عمر دی رائے نو ویکھیا فرمایا ان یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون. انما يريد الشیطان ان یوقع بینکم العداوة والبغضاء فی الخمر والمیسر ویصدکم عن ذکر اللہ وعن الصلاة فہل انتم منتہون. اللہ رب العالمین نے اہل ایمان تے شراب دے اللہ نے شراب نو حرام کر دیتا. اللہ پاک نے شراب تو دور رہن دا حکم دے دیتا. فرمایا اے معاملات جڑے نے اے شیطانی کم نے تے شیطان نو راضی کرن والے نے شیطان تے یہی ارادہ رکھدا انما یرید الشیطان ان یوقع بینکم العداوة والبغضاء فی الخمر والمیسر. شیطان تے یہ چاہتا ہے شراب تے جوے دی وجہ تو تواڈے آپس دے اندر لڑائیاں تے جھگڑے ود جان. شراب تے جوے دی وجہ تو تواڈیاں آپس دے اندر عداوتاں پیدا ہو جان. میرے عمر نے رائے زمین تے دیتی اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عمر رائے دین دینے اللہ دے نبی جی علیہ السلام دیاں عورتاں نو پردہ کرنا چاہیے انہاں نو نقاب کر لینا چاہیے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے رائے نیا رائے سنی ہے. آخیا عمر اللہ دا اس بارے کوئی حکم تے آڈر نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ایک زوجہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آ کے عرض کر دیا نے اللہ دے نبی دی عمر نے میں جا رہی تھا حضرت سفیان رضی حضرت حفصہ رضی اللہ عنہ اور حضرت سفیان رضی اللہ عنہ فرما دیا نے کہ میں نا دل دے اندر سوچیا کہ وہی ساڈے گھر دے اندر آندی ہے ساڈے گھر دے اندر وہی آندی ہے. نبی میرے شوہر نے انہاں حکم نے دیتا تے عمر پردے دا حکم دے رہے نے. حضرت سفیان رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میرے دل دے اندر خیال ہی گزرے نے کہ عمر رائے کیوں دے رہے نے. اللہ نے اے عورتاں تے حکم نہیں دیتا. اللہ دے پاک نبی نے اے عورتاں نو پردے دا حکم نہیں دیتا. حضرت سفیان فرما دیا نے رب دا قرآن نازل ہو جاندا یا ایھا النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین
औरतों कह दियो कि कह दियो युदनीन अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना, अपने औरते अपनी ओढ़नियां ले लिया करन, यानी पर्दा कर लिया करन। युदनीन अलैहिन्ना मिन जलाबिबिहिन्ना, जलाबी बंदने चादर ना एदा हिस्सा इनू अपने अगे इस तरह जिवें पहलियां पुरानियां औरतां घुंड कढदियां सन ना, इस चीज नूं किया जांदा है। हुण ते जो सूरत नकादी हुई मेरे नाल भी तुहाडे नाल भी घरां दे अंदर जो चलदा पिया, इस पर्दे नूं भी मजीद पर्दे दी जरूरत है। अल्लाह पाक साडे वास्ते मामला दीन दे
پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے عمر جڑی گلی چوں لنگ جاندا شیطان وی رستہ چھڈ جاندا ہے عمر کون عمر ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ میرے تو بعد اگر کوئی نبی آنا ہوندا تے عمر بن خطاب ہوندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں خواب اندر ویکھنا وا کسے نے قمیض جیڑی کسے دے گوڈیاں تک کسے دے جناب کمر تک پیٹ تک فرمایا میں عمر نو ویکھیا تے انہاں دی قمیض جیڑی ہے زمین تے پیچھا لگدی ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پوچھیا جاندا اللہ دے نبی جی اس خواب دی تعبیر کی ہے فرمایا اس خواب دی تعبیر علم کہ کسے دا علم اینا عمر بن خطاب دا علم سب تو زیادہ ہے علم لیکن کوئی مسئلہ بعض دفعہ لیکن نہیں رہندا ایک آنے والا آیا آگے اندر عمر اگر عورت حج واسطے گئی ہے تو ادھر مخصوص ایام شروع ہو گئے انہوں روک جانا چاہیے طواف الوداع واسطے یا کہ انہوں واپس آ جانا چاہیے کی کرنا چاہیے حضرت عمر آمدے نے میرا خیال ہے کہ انہوں روک جانا چاہیے اس دے بعد واپس آمدے نے نہیں عمر گل لے کہ وہ طواف زیارت نہ بھی کرے تو وہ حج ہو جائے گا حضرت عمر نا ایک بندے نو بلا آندے نے انہوں ذرا کوڑے مار انہوں کوڑے آندے عمر تو انہوں مسئلہ نہیں آیا تو کوڑے منوں پہ مار دے آندے نے جی تو تینوں جو نبی پاک دی حدیث دا علم سی تے حدیث دا علم ہونے باوجود تو میری رائے کیوں لئی رائے دا سامنے حدیث دا سامنے رائے دی کیا اہمیت ہے اور جدو حدیث دے سامنے عمر دی رائے دی اہمیت عمر خود کہنے کوئی نہیں پھر حدیث دے مقابلے دے اندر کسی امام دی رائے نو کیویں تسلیم کیتا جا سکتا ہے یہ ہے میرا مسئلہ یہ ہے وہ مسئلہ جڑا میرے عمر دا مسئلہ ہے رضی اللہ تعالی یہ تو نال ایک اور بھی گل کہ اگر بعض دفعہ کسی نے کوئی مسئلہ نہیں آیا تو یہ مطلب نہیں کہ ان کے پلے ہی شاید ہوئے کئی سارے بندیاں دی عادت ہوندی ایس مسیطے آئے اوہی مسئلہ اگلی مسیطے گئے اوہی مسئلہ ادو اگلی گئے اوہی مسئلہ چسکے اور دین چسکے لین دا نام نہیں جی سمجھ کے عمل دا نام جی دین نو تماشا نہ بناؤ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اتنے اللہ رب العالمین دے عظیم اور انسان انا اللہ رب العالمین نے علم عطا فرمایا ایک وقت آیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر معراج دے گئے فرمایا میں جنت دے اندر ایک محل ویکھیا اوتھے حور پئی وضو کر دیے مینوں عمر دی غیرت یاد آ گئی تے میں باہر آ گیا میں محل چ داخل ہی نہیں ہویا اللہ دے نبی جی ملا عمر نو تواڈے تو کاتا فرض ہے فرمایا نا یار عمر تو بڑا ہی غیرت مند عمر کون عمر رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک دن احد پہاڑ تے میں نال ابو بکر صدیق تے عثمان حضرت عمر نے احد پہاڑ ہلن لگ پیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں اس کو تو احد تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ہے ایک صدیق ہے تے دو شہید نے پھر اللہ رب العالمین دے پاک پیغمبر دیا ان پیش گویاں نو اللہ نے پورا
مدینے تو باہر حضرت ابو طلحہ بیان کرتے ہوئے میں مدینے تو باہر نکلیا رات دا ویل ہے تے میں ویکھنا ایک جھونپڑی ہے اودے چوں ایک بندہ باہر نکلدا ہے منہ نال بیٹھیا ہوا تے باہر نکلدا فرماندے نے کہ میں اس گھر دے اندر نو ویکھیا دل چڑھیا نا اس جھونپڑی دے اندر جانا تے ویکھنا وا ایک نبینی عورت ہے تے میں اس نو جا کے پوچھیا بی بی رات کون آیا سی آندی ہے پہلو ابو بکر آیا کردے سن جڑی میرے دیکھ بھال کریا کردے سن میرا کھانا بنا دے کپڑے تو کے جایا کردے ہن ایک آن والا آندا ہے روزانہ میرا پانی پر جاندا ہے مینوں روٹی پکا کے کھلا جاندے نے شام دی کھلا جاندے نے تے صبح دی پکا کے ٹر جاندے نے حضرت ابو طلحہ فرماندے نے میں آکھیا با عمر کمال عمر ہے ابو بکر صاحب صحیح کہندے سن کہ جدوں خلافت دا پار پے گا عمر آپ پولا ہو جائے گا عمر آپ نرم ہو جائے گا ایسا وقت آیا کہ مدینے تو ایک مسافر کافلا پہ گزردا ہے رات پہ تے مدینے تو تھوڑا جا بعد انہوں نے اپنے خیمے لگایا ہے حضرت عبد الرحمن بن عوف نو نال لے آئے حضرت عمر گشت کردیاں انہاں خیمیاں دی طرف چلے جاندے نے ایک خیمے چ رون دی آواز پئی آندی ہے حضرت عمر آواز دے کے آندے نے بی بی اپنے بچے نو چپ کراؤ بی بی تھاپڑیاں دیندی ہے حضرت عمر اگے گزر جاندے نے واپس آندے نے تے بچہ رو رہے ہیں حضرت عمر پھر کہندے نے بی بی بچے نو چپ کیوں نہیں کرواندے بچہ پھر روئی جا رہے ہیں حضرت عمر نے تیسری مرتبہ کیا تے بی بی آواز دین والی آواز دیندی ہے وے نوجواناں میں پایا تینوں کی پتہ میں اس بچے نو دودھ پہ چھڑانی ہاں میں اس وجہ تو دودھ پہ چھڑانی ہاں کہ امیر المومنین عمر نے اعلان کیتا کہ جڑا بچہ جدوں دودھ اودا چھڑنا چھڑا دے اودا وظیفہ مقرر کیتا جائے گا میں اینو دودھ چھڑا رہی ہاں تاکہ ایدا وظیفہ لگ جائے حضرت عمر رضی اللہ تعالی عنہ واپس آندے نے فجر دی نماز پہ پڑھاندے نے حضرت عبد الرحمن بن عوف بیان کردے نے عمر فجر دی نماز پڑھا رہے نے اینا رو رہے نے اینا فجر دے اندر رو رہے نے کہ عمر دے کولو قرات بھی نہیں کیتے جا رہے عمر دے قرات بھی سانو سننا مشکل ہو جاندی ہے سلام پھیری تے میں عمر نو پوچھیا عمر یار کی وجہ اینا کیوں رو رہے ہیں آندے نے عبد الرحمن یار کہ نہیں عمر دی وجہ دو ماما دے بچے بھوکے سوندے ہوں گے کنیا ماما نے اپنے بچیاں نو بھوکیا رکھیا ہوئے گا کہ ساڈا بچہ جدوں دودھ چھڑ جائے گا ایدا وظیفہ لگ جائے گا فوری کاتب نو بلاندے نے آندے نے لکھ دے ہو ہر بچہ جدوں میں پیدا ہو جائے اودا وظیفہ حکومت دی طرفوں لگ جائے گا ماں باپ دے اتے بوجھ نہیں ہوئے گا عمر نہیں جڑے کے خلیفہ بن گیا نہیں انہیں نرم بن گیا کہ لوگاں دیاں خبر گیریاں پہ کر دینی عمر نہیں انہاں بچیاں دیاں پہ خبر گیریاں کر دینی اج دے حکمراناں دیاں پروٹوکول دیاں گڈیاں دے تھلے لوکاں دے بچے آ کے کچھ لے جان تے انہاں نو پرواہ کوئی نہیں میرا عمر ایک بچے دے رون دی آواز سنی تے فجر دی نماز پڑھنا ہی مشکل ہو جاندی ہے کون عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ایک دن میرے پاک پیغمبر دے اے صحابی اج مدینے تو باہر دور کام جا رہے ہیں تے جاندیاں ایک گھر دے کولوں دے گزردے نے اس گھر دے وچوں بھی روندیاں آوازاں بچیاں دیاں آ رہیاں نے عمر بن خطاب نے فرمایا کہ بی بی روندے بچیاں نو چپ کیوں نہیں کراندے تے نال ویندے نے ایک بی بی بیٹھی ہے چولہے تے ہانڈی رکھی ہے تے نال بچیاں نو پہ دلاسا دیندی ہے حضرت عمر فرماندے نے چلو کھانا جڑا پکدا پیا بچے اس وجہ تو بھوک دی وجہ تو روندے ہون گے اگے گیا واپس آئے نے تے ویکھدے نے
تے میں پانی ہانڈی چ پا کے چولہے تے رکھی سی بچیاں نوں بہلان واسطے بچیاں نوں کوئی حوصلہ ہو جائے تے میں بچے ہن سو گئے نے ہانڈی چولہے تو لا دیتی ہے حضرت عمر جلدی نہ اپنے گھر دے اندر آندے نے بیت المال جاندے نے ایک بوری اپنے کندھیاں تے آٹے دی اٹھاندے نے اسی طرح نال زیتون اپنے خادم نو اسلم نو آندے نے یار زیتون دی گل مینوں پڑھا دے اسلم آندے نے امیر المومنین جی خادم جو حاضر ہے آندے نے یار اسلم دنیا تے تو میرا پار چوک لے گا کل قیامت نو میرا پار کون چکے گا اے عمر بن خطاب دی خلافت عمر بن خطاب دیاں حکومتاں نے عمر بن خطاب دا عدل تے انصاف عمر بن خطاب دی اپنے عوام واسطے محبت تے تڑپ اسلم بیان کردے نے عمر اپنے کندھیاں تے آٹا چک کے چھڈیا تے جا کے آندے نے بی بی آٹا گنن آٹا گنیا جاندا نال ہانڈی چولہے تے رکھ کے پک جاندی ہے اسلم آندے نے میں آکھیا عمر آ جاؤ چلے عمر فرماندے نے اے اسلم میں انہاں بچیاں نوں روندا ویکھیا تے انہاں نوں میں انہاں مسکراندیاں وی ویکھنا چاہنا آندے نے کہ کھانا پک گیا گوشت تیار ہو جاندا ہے عمر بن خطاب آپ انہاں بچیاں دے منہ چ لقمے پہ پاندے نے اللہ میرے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بچیاں دے پیٹ دے اندر رونق ہوئے بچے مسکرا پے تے حضرت عمر بھی خوش ہو جاندے نے تے میرے پاک پیغمبر دے اے جان سار نے آن لگے نا تے بی بی آندی ہے اللہ میرے اس ویر نو عمر دے جگہ تے امیر المومنین بنا دے تے اسلم آندے نے بی بی اے امیر المومنین عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ کیڑا کیڑا انہاں دا واقعہ تواڈے سامنے رکھا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ 12 سال تے تقریباً 6 مہینے خلافت دے او میرے پاک پیغمبر علیہ السلام دے پیشن گوئے کہ 2 تیرے تے شہید نے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دا دور حکومت علاقیاں دے علاقے فتح ہو رہے نے بیت المقدس فتح ہو گیا اسکندریہ دا علاقہ فتح ہو گیا مصر دا علاقہ فتح ہو گیا اسکندریہ دی جنگ جڑی بڑی گھمسان دی جنگ ہے قادسیہ دی لڑائی بڑی گھمسان دی جنگ ہے تے جب فتح ہوئی ہے نا او جو عمر بن خطاب روزانہ مکہ روزانہ مدینے چو باہر آ کے ویندے نے کہ قادسیہ چو آن والا آئے تے میں او دے کولوں خبر لواں کیا رات نے ایک دن ویکھدے نے دوپہر دا ویلا معاویہ بن خدیج نے اپنا چہرہ لپیٹیا ہوا تے انج اونٹ دے دوڑاندے آ رہے نے تے سیدھا مسجد نبوی دی طرف ٹر گیا جدوں آئے نا امیر معاویہ بن خدیج حضرت عمر فرماندے نے او جوان کون ہے انہاں سنیا نا سواری دوڑاندے جا رہے نے ویکھیا نا کہ کون ہے آندنا مینوں اے دس قادسیہ لو آیا راستہ جو سی انہیں اشارہ کیتا ہاں قادسیہ لو آیا او سواری دوڑاندے جا رہے نے تے عمر پیچھے پیچھے دوڑتے جا رہے نے یہ سیدھا مسجد نبوی چ پہنچے عمر بھی پیچھے پہنچ گئے خبر دیتی خوشخبری سنائی کہ اللہ نے قادسیہ ایران بلوچستان تک مکران شہر تک اللہ نے فتح عطا کر دی تھی حضرت عمر نے شکرانے دے نفل پڑھے نالند نے یار تم میرے گھر وال کیوں نہیں ہے مسجد وال کیوں سیدھا گیا ہیں آندے نے میں کیا امیر المومنین آرام کرتے ہون گے آپ ہی زور جم ہون گے تو انہوں نے خبر ہو جائے گی آندے نے اگر عمر ہی سو جائے تے انہاں دیاں خبر گیریاں کون کرے گا اگر عمر سو جائے انہاں دیاں جیڑیاں کے خبراں کون لے کے آئے گا میرے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ 12 سال تے 6 مہینے دے خلافت علاقیاں دے علاقے فتح ہو گیا ایران دے ایک علاقہ اوتھوں دا ایک غلام بن گیا مغیرہ بن شعبہ
حضرت عمر نے فرماندے نے کنا آندا 2 درہم فرماندے نے تیرا کم کی آندا چکیاں دی سند جاننا چکیاں بنانا حضرت عمر فرماندے نے پھر کوئی زیادہ تیرے کو تیرا مالک ٹیکس وصول نہیں کردا تے اٹھن لگا نا تے عمر فرماندے نے گل سن مینوں ایک چکی ہوئی تیار کر دے آندا عمر میں تینوں ایسی چکی تیار کر کے دیواں گا جنوں دنیا قیامت تک یاد کرے گے عمر مسکرا کے فرمان لگے میرے ساتھیو اے مینوں قتل دیاں تمکیاں دے کے جا رہے ہیں اے کندے نوں گرفتار کرنا چاہیے عمر فرماندے نے جدوں انہیں اجے کوئی جرم کیتا نہیں اینوں گرفتار کیوں کیتا جائے میں قربان جاواں اے عمر بن خطاب 24 لاکھ مربع میل دے حکمران نے ہن اگلے دن فجر دی نماز پڑھان واسطے مصلی تے کھلوتے ہیں اے فروز مجوسی بدبخت بے ایمان اس طرح منبر دے پیچھے چھپے ہیں حضرت عمر قرات شروع کر دے انہیں حملہ کیتا عمر بن خطاب تے خنجراں دا حملہ کر دیا حضرت عمر زخمی ہو کے زمین تے ڈگ پیندے نے ایک انہیں ایک وار کیتا جڑا کہ نام دے تھلے لگا بڑا سخت زخم ہویا حضرت عمر رضی اللہ تعالی عنہ جو بھی کھاندے پیندے نے اس جگہ تو باہر آ جاندا ہے جیڑی دعا دتی جاندی ہے اس جگہ تو باہر آ جاندی ہے معاف کرنا ایک گل میں رک کے کہنا چاہنا حضرت عمر نے اگر نماز دے اندر ہاتھ ناپ تو تھلے بنے سن ہاتھ زخمی نہیں ہوئے گل سمجھنے والی ہے ناپ دے تھلے جو حملہ ہوا جب تھلے بنے سن ناپ تو ہاتھ زخمی ہوئے یہ مطلب کہ سینے دے حضرت عمر رضی اللہ تعالی عنہ 26 ذی الحج دی ہے عمر رضی اللہ تعالی عنہ زخمی نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ 30 ذی الحج اپنے بیٹے عمر نو بلاندے نے عمر عبداللہ بن عمر نو بلاندے نے عبداللہ جا یار جا کے عائشہ دے کول پوچھ گیا عائشہ اگر تواڈیاں اجازت ہون تے عمر تواڈے کولوں اس حجرے دے اندر دفن ہوندیاں اجازتاں پہ منگدے نے جس حجرے دے اندر اللہ دے نبی تے میرا یار ابو بکر صدیق نے تے حضرت عائشہ دے کول عبداللہ بن عمر پوچھن واسطے اجازتاں لین واسطے جاندے نے تے عائشہ رو رہی نے آندیاں نے عبداللہ جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر میں اپنے دے عمر نو ترجیح دینی ویکھنا یہی موقع ہوندے نے جتے لوگاں دے الفاظ نیکیاں یاد ہوندیاں نے او وقت کہ جڑا عائشہ تے تہمت لگے تے حضرت عمر نے الفاظ کہا اج حضرت عائشہ نو یاد نے تے حضرت عمر فرماندے نے بیٹا عبداللہ اجازت مل جان جدوں میں جے دنیا تو رخصت ہو جاواں مینوں کہن جند کفن پہنا کے ایک باری پھر اوتے جنازہ رکھ کے پوچھ لے جے کتے عائشہ نے مسئلے دی وجہ تو اجازت نہ دے دتیاں ہون اے عمر بن خطاب یکم محرم تئی ہجری نو اس دنیا تو رخصت فرما جاندے نے انا للہ و انا الیہ راجعون اللہ جتے تیرے نبی دے جان سار لیتے نے انہاں دی قبر تے کروڑا برکتاں رحمتاں دی برکھاں نازل فرما آخر دعوانا ان الحمدللہ رب العالمین